سب اکلا ویخ جی تو جواب نہ دینا تو اتنے جانا سی ہوں جنم والی کھڑکی بند جنت کا دروازہ کھل گیا ایسے قبر نو اللہ تعالی جنت بنا دے گا تو جڑا جواب نہیں دے سکتا اچھا مومن نو ڈبل خوشی ہوئے گی ایک اس مصیبتوں بچن کی ایک جنت دے ملن کی پھر وہ بےمان یہ آخے گا ہاں ہاں لا میری من نہیں پتا من نہیں پتا میں تو جی کہنا جی لوگ میں نہیں جانتا ہوں فرشتہ نو پھڑ کے آخے گا ہوئے انہوں سب تو پہلے جنت اٹھائی جائے گی تو فرشتہ آخے گا جی تو جواب دے لینا تیری جگہ ایسی ہوں تو جواب نہیں نہ دے سکیا جنت والی کھڑکی بند جنم والا گڑا بن گئی تیرے واسطے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فرشتہ او دے دوواں کناں دے وچکار لوہے دے گرز مارے گا اگ دے گرز مارے گا دوواں کناں دے وچکار کتھے مارے گا قبر دے اندر کیڑی قبر دے اندر جن اندر دفن کیتا گیا جن اندر فرشتے آئے جن اندر انہوں چک کے بٹھایا گیا ہے فرشتے مارن کے کتنے دونوں کنا دے روح دے بھی اس طرح قانون ہے کہ اسے جسم دے پتا لگا سزا بھی ایسے جسم نو نیری روح نو سزا کوئی نہیں ایسے جسم دے نال روح نو سزا ہے روح مال جسد تے ایمان والا جڑا موجہ کرے گا ایسے جسم دے روح نال موجہ کرے گا میرے ویرو اینو والیو کسے نو دھوکا نہ دیا جے کسے نال فراڈ نہ کریا جے بندیاں دا حق نہ ماریا جے مصطفیٰ پیارے نال وفا کر دے رہا جے جدو قبر چ جاؤ گے قبر کے اندر سرکار دا دیدار نصیب ہوئے گا سرکار شفاعت کر کے تینوں مینوں جنت عطا فرما دیں گے پتہ نہیں کتوں مسئلہ کر لیا قبر ہے کوئی نہیں قبر ہے کوئی نہیں سرکار تشریف لے جا رہے ہیں